بسم اللہ الرحمن الرحیم وقت حجت دا قرب نصیب فرما سادات دیے پھوڑی صف ماتم قبول اور منظور فرما الہی جتنے عزادار شیعہ اہل سنت زن مرد بچے جتنا سفر کر آئین قبول فرما بیمارانو شفا عطا فرما مومنہ مخصوصانو شفا عطا فرما الہی مرحوم سید ملازم حسین شاہ صاحب دے درجات بلند فرما الہی اپنی عظمت دا واسطی مریضاں نو شفا بے روزگار نو روزگار بے گھر نو گھر بے ور نو نیک ور مقروض دے قرض ادا فرما الہی حضرت شہزادہ علی اکبر علیہ السلام دی لٹھی جوانی دا واسطہ میرا اللہ جتنے اول تو آخر عزادار موجود ہیں موت دے حملے تو پہلے روضہ شبیر دی زیارت نصیب فرما میرا مولا انہاں نو جا وکھا جتھے تلیاں ٹیک کے اٹھ دہا تے رو رو کے آدھا اکبر تیرے بعد میری اکھیں دا نور مک گئے ولال بسم اللہ جوانی سکھ دی گئی میں اکبر ہنڈا وہاں سونا پتر اتنا آئی علی اکبر حسین دا پیو مدینے دے بازار چلے جاویا تا نو نقاب علی اکبر دے منہ تے ہوندے آئیں خدا صحت و زندگی دیوے میرے استادانوں قبلہ مل غلام جعفر تیار مد ذلہ والی انہیں ایک بڑے ہی سونا جملہ کیا تے بڑے ہی رون والا لفظوں نہ کیا انہیں کیا جس حسین دا پتر ایڈا پردیدار اللہ جانے دھیاں کیڑیاں ہوئی واہ بھائی واہ جیڑا پتر دے منہ تے پردہ رکھ دا واہ واہ بسم اللہ کہا اللہ جانے دیا بھیڑاں کیڑیاں اڑیاں پردہ ایک رات دا مہمان رہ گیا نے زینب علیہ دا بھیرا میں صدقے ہو جاواں آج دی رات غریبان دی آخری رات امت حسین دی منگی ہوئی رات رو رو کیا دا مار دے جو میرا جرم کیڑا ہے شیعہ سنیوں ایک ظالم مگم وات کیا دا ہے تیرا جرم ہے تیری ماں دا نا زہرا ہے تیرا جرم ہے ساڑھے دل لج تیرے باب علی دا بغض ہے ولایت دی چھانٹ بہنا لیو اس ولایت دا بڑا ڈھیر سارا قرضہ لہایا علی دی اولاد آج دی رات جڑی آ رہی ہے وہ 10ویں دی رات ہے 10 محرم دی رات ہے کسرت نال میرے اہل سنت بھائی بھی تشریف فرمائیں ایک منت کرساں پتر شیعہ دا نہیں ماریا گیا دیاں شیعہ دیاں نہیں رول گئی تیری ہائج میری گل دا جواب پتر نبی دا ماریا گیا دیاں آقا علیہ السلام دیاں رول گئی سارا سال جی میں دل آوی گزار سارا سال جی میں دل آوی گزار پر سال دے بعد جدو دامی دی رات آ جاوے اگر تیرا کچھ بھی سانگا نبیان دے سلطان نال ہے اس رات آپ بھی نہ ستا کر کوئی 4 سالان دی نکی جائی دھی ہوئی اسی تخل کی نہ دے رومن کان ہویا انشاءاللہ اپنے غم میں تنہ رو سال بعد بابا جی محرم موڑ قسمت دے میلے علی اکبر ماں دے خیمے آکے پیادے اماں میرا سلام اماں دعا فرماؤ اکبر میدان دو پہ ویندے اکبر تے میدان دا نام ہے ہل چل مچ گئی خیمے دے اندر اکبر دی تیاری ہے اکبر دی تیاری ہے ماما وردی پیاں پویندیاں پھوپیاں قرآن پیاں پڑھ دیاں کوئی آدھی تے اکبر دی شادی اکبر دے شہرے اکبر دے گانے جے ماں دے خیمے آئین تبھی بھی آلیہ رو کے بھی آدھی وے اکبر ہر ملک دے شہرے
ہر ملک دے گانے، ہر ملک دیاں پوشاکاں میں تیرے کان مگوائیاں. یاد رکھے 26 سال حسین ابن علی علیہ السلام دعا منگیے تاں اکبر دا ظہور ہویا ہے. علی اکبر دا نبی دی تصویر لہامنی، مصطفیٰ دی شبیہ لہامنی. 26 سال حسین دعا منگیے. پورے عرب نو انتظار آئی حسین محمد مصطفیٰ دی شکل لالا پتر پرنامنے. شبیر نوی بڑی چیٹ آئی پتر دے سیریاں دی. تقدیر محلت نہیں دیتی تو میں دعا منگدا انشاءاللہ کسے دا سیریاں اللہ نہ مارے آزا. ماں پہ یادیے وے اکبر ہر ملک دیاں پوشاکاں بے شک ٹر جا آخر میں ماہاں. اکبر ہر روز تیرے سہرے دی تیاری، تیری شادی دی تیاری. تقدیر محلت نہیں دیتی. ایک منت لا میں پوشاکاں سہرے میں زمین تے کھڑین دیاں. اپنی ہر پوشاک تے بس ایک ایک پیر رکھی جا. بھلاو ہائے کرنا لیو اللہ نہ کرے انشاءاللہ کسے بہن دے بھرا دے سہرے انہوں نظر لگ جاوے. پیرو والے دی دھی ہوئے، غریب دی دھی ہوئے، پتہ لگ جاوے بھرا دی شادی ہے. وہ تھوڑے تھوڑے میں انہاں بہناں نو کدیں ویکھ لوانا تے بڑی دعا کردہ اللہ تو خوشیاں نصیب روے. اکبر دے مکانیوں اللہ نہ کرے سڑک تے بہن دے ہاتھ چو سیرا ڈھے پوے ہے. سیرا پیچھے دھاندہ ہے بہن نال ڈھے پون دیئے تے رو کیا دیو انشاءاللہ میرے ہاتھ روٹ جاوے را. ہون لے آزین کربلا دے میدان اکبر دے سہرے تے کربلا دی ریت. کوئی بہن کر کیا دیئے ارمان اج سغرا بہن ہوئی ہا. مرحبا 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 مرحبا. ارمان ارمان سغرا بہن ہوئی ہا. کل شہادت انشاءاللہ 2:15 بجے تک انشاءاللہ میں پوری کوشش کرسا. 5-7 منٹ ہیٹ ہوتے ہو گئے تو خیال رکھسو 2:15 بجے انشاءاللہ 2:20 منٹ تک انشاءاللہ کوشش ہوندی بھی 1 منٹ بھی تو آڈا جیڑا ضائع نہ ہوئے. علی اکبر دے سہرے، علی اکبر دے گانے. علی اکبر ہر پوشاک تے ایک قدم رکھیا. ہون ماں پوشاکاں تے ٹوریا کیوں ہیں؟ ماں لیلہ دی نظر پہ آلیا رو کے پہ یادیے لیلہ جان دیئے میں پوشاکاں تے اکبر نو کیوں ٹورے. رو کے پہ یادیے جو علی دی تھی جان دیئے عالمہ غیر معلمہ جان دیئے کوئی نہیں جان دا. تڑپ کے پہ یادیے جان دیاں آج لوٹ پہ جانے. جدہ شامی تے کوفی اس دیاں پوشاکاں چاک بھج سین میں کھیسا او جانے اکبر دے پیران دی خاک چاہی ودے. علی اکبر نو ماما دم کیتا اور واحد شہید علی اکبر جس دی تاۃ الحنک ماما ولائیے. تاۃ الحنک ولا کے امام حسین علیہ السلام خیمہ گاہ دے سنٹر اچ کھلوتے اللہ دے راتے محمد جیسی شبی ٹورنا. درمیان حضرت حسین علی اکبر جو ٹرے نا تے عباس بھیرال حسین ویک کے پیا دن. عباس ویکھے نا لتھی تو سونی نہیں. اوے میں صدقے ہو جاواں لتھی تو سونی نہیں. ایڈا سونا ہی حسین دا علی اکبر جداں قافلہ کربلا چو نکلے نا اسیر ہو کے کوفہ لے پاسے تے سارے اندے سیر سانگا تے آن. وہ ایک آبادی چو گزرے تے اس آبادی دے باروں میں پادری آئی جڑا گرجے دی چھات تے ویدھا پہ آئی. وہ آدھا یکدم ایک نور نکل دا آئی اس قافلے چو. وہ آدھا بھی میں دوڑ کے گیا بھی خیر نیڑے گیا تے آدھا منظری عجیب آئی ڈھیر سارے سیران جڑے سانگاں تے سواران. اگے ایک سیرائی جس دے کسے کسے ٹائم لب ہل دیان کچھ پڑھ دائی. میں اس قافلے دے ایک ظالم جس دا نا شمرائی اس تو میں پوچھیا اوے کون ہے تینن کیوں مارے آنے؟ سادات معافی دی آئے. اے ظالم اگو ہس کے آکھیا ہے باغیے حمد نو ایڈا سونا پتر مراج کٹیوں یا رگاں جو آواز آندے ہوئے نانے دا دین نائی بچدا. ہے کوئی اکبر تے ہائے کرنا لا رو کیا دے دین بچاوانا لا تو کوئی حسین ہے. بہوں سونا پتر ہائی حسین دا علی اکبر. خیمہ دے ادھ وچکار ہر بی بی اپنے اپنے خیمہ دے در تے اپنے اپنے خیمہ دے در تے ہر بی بی چوب کنات دی نپی ہوئیے.
ہر بی بی ویدی علی اکبر بادشاہ دا شالا کسے دے جوان نو گرم ہوا نہ لگے اور پھر جوان میں پھر کیوں آکھ رہے ہیں شبیہ پیمبر ٹردائی تتامی حضور آر کلام کر دیں تو تاں بھی حضور آر اللہ دے جہان عجیب جے منظر بنے فرمایا عباس میرے علی اکبر دا گھوڑا لیا حضرت ابو الفضل العباس پتہ نہیں کیڑے رنگ ٹورے حسین پتہ نہیں کی سوچ دے حسین جدہ عقاب علی اکبر دے گھوڑے دے قریب آئے تو گھوڑا رو رے آئی ولی یو ہوندائی جڑا ہر کسی دی بولی نو سنے تے سمجھے تے پھر ولی ہوئے ابن علی حضرت عباس فرمایا روندہ پہ ہیں تا صحیح اپنی زبان چاہدہ ہونے توڑے تو پہلے میرے کول حسن دا یتیم قاسم آیا رو رو کیا دا کوئی سفارش ہو ویا چاچا اکبر بچا ویا میں یتیم میدان جاوہا حضرت عباس گھوڑے دی واگ نب کے آئے واگ عباس دا ہاتھ تھے چوگردو پھوپیاں خیمیاں دے دروازے تے کوئی جیڈا بھی پیو ہوئے نا تے پتر جیڈی وڈی عزت اللہ ہوئے ویکھیا نہیں بے کسے باپ پتر واسطے کار دبوہ کھولے ہوئے جیڈی بھی عزت دولت اللہ ہو جاوے پیودہ تا راز ہے نا پیودہ تا پھیرا دکھا کے نا پتہ نہیں شبیر زمانے نو کی دسنا چاندے ہیں بھینا تے بھیراواں تے عباس جائے جوان دے ہوندیاں حسین اکبر دے گھوڑے دی رکاب ہاتھ پائے سیادہ دے چاڑا غریب چڑا وینائی اللہ مان اجنو محرم ہو گئی سیادہ دا چاڑا آج مدینہ ہویا سیادہ دا چاڑا میرا نانے دیاں شکلاں لا بچڑا اکبر دوین آئے بابا میرا کعبچ پیر کیویں پاواں تلے او ہاتھے جنوں زہرا چکیاں پی پالیا سیادہ اللہ مان مرحبا بی بی یادی چاڑا ارمان اج سادہ بابا مسلم ہویا شیعہ سنی بھائیوں علی اکبر گھوڑے دی زین چائے شاءاللہ کسی دے ویڑے جوان دا جنازہ نہ ہوئے جوانو یاد رکھیا ہے تاریخ اللہ لکھ دائے اکبر دا گھوڑا نائی لگ دائی اکبر دا جنازہ ودا ٹر دے او میں صدقے ہو جاواں کوئی بی بی ہے جڑی محمد سمین کے اکبر دے ہاتھ پہ چم دیئے کوئی بی بی ہے جڑی محمد سمجھ کے لیے اکبر دا سینہ پہ چم دیئے میریاں او دھیاں جڑیاں جھولے دی مجلس سے رہ گئیاں تسی جھولی پھیلاؤ تو ان بادشاہ تو پتر مانگ کے دے جاواں ہر بی بی اکبر دے ہاتھ چم دیئے ایک 4 سالان دی تسی بھین ہے جن دی جھولی ویچ 6 مہینے آدھا تسا بھرا ہے جڑی نیڑے آکے آجی وے اکبر بھرا او آیا ہی نہیں شیعہ جڑا ماتم نہ کر سکے اکبر رکاب چو پیر چایا ہے سکینہ تلیاں تے بھرا نو چایا ہے اصغر اکبر دے پیر چوم کے آدھا ارمان آج جوان ہو آہا کربلا جڑا اکبر نو نہ روے اس دا پڑا نصیب ہے اصغر آدھا ارمان آج میں جوان ہوا شیعہ سنیاں میری ذاکری دا اوکھا وینے جڑا ہون کرن لگاں بے وس کر لے آئے آج توڑے گھر علی اکبر دا جنازہ ہے جس گھر جوان دا جناز ہوئے اس گھر چوینا دیاں آوازاں دیاں عباس بدل دو یا کربلا دا رنگ ڈٹھا کوئی بی بی ہے جن دے ہاتھ جڑی شے آئیے اس ماتم کیتا میں کتاب پڑھے اکبر و شہید جن دے ٹرن تے علی دیاں دھیاں پتھراں دما کوئی مدینے عالموں کر کے آدھی نکھڑی جل دیا بھرا موت علی
مرحبا مرحبا حسین پیر چایا ماتمی نال گالے علی اکبر گھوڑے نو ایڑ ماریے حسین نال ٹرنا شروع کیتا سر تے ماتم دا پرسا اکبر گھوڑا بھجایا حسین مون دے بھا دوئے بائیں ودھا کے یاد ہے مینو ڈہڑی چما سیدہ دے ارمان تیرے بچڑے ہوئینا بیجا میرا بھی سیدہ دے ارمان تیرے پتر ہوئینا واہ واہ سیدہ دے ارمان میرا کوارا مریوانا اللہ بچڑا سیدہ دے ارمان آج مدینہ ہویا سیدہ دے ڈھاڑی چما تصویر وات دنیا تے نہیں آوڑی او میں بہنا دے پردے قربان کر دے ماں تیرے وہڑے کان پہلے دعا منگنا تسی شیعہ ہو یا اہل سنت ہو میں تواڈے کان دعا منگنا انشاءاللہ تواڈے گھراں دا او بندہ جس دے نا تے تیرے گھر دا نا ہے او ببلا چا غازی یاد ہے میرا ٹور چا فضا ہائے جوان انشاءاللہ اللہ تواڈا پرسا حوصلہ حوصلہ میرا بیٹا حوصلہ ہاتھ نہ پلاؤ حوصلہ میرا بیٹا تو اکبر نو ٹر دیاں ڈٹھا کوئی نہیں قسمت اکبر دیاں بھیڑا دے جنہ خون دا ماتم کی تیت غازی آدائی کیوں ٹر دے پتر دے کانڈوے دھائیں ہائے ساڑ مار کے پتار بلا چا رو کے آدھا میرا ٹور چا فضال میدان دے پاسے مسلح دا پتار اگلے گل ماتم علی ہاتھ بان کے آدھا کوئی بھیج کے محمل یسرب دو ہے ایک نکھڑی بھین نو بولا چاہا دے یاد ہے میواری علی اکبر نو رو کے آگے آئے ایڈا قیمتی پتر آئی حسین دادے ہون میں مڑے آتا اما فضا چٹے وال کھلے ہوئن میں آکھے دادی ماں نو مل آیا خفیہ نو مل آیا بھیڑا نو مل آیا ہون کہن ملنا ہے رو کے آدھی میں دس نہیں سکتی رکاب تے زور دے سر نوا میں لڑکنا دا چین دیا اکبر آدھے جدو لڑ ہٹایا میرا بھرا سجاد دیڑا حکل مار کے یاد ہے میں بھی کہیں دا کچھ لگنا مینو داڑی چماوے بھرا سیدہ دے کئی شام سنین دی پئیے حوصلہ حوصلہ بچیاں حوصلہ دیتی رکھے جدو آپ ویکھو بچیاں دے ہاتھ نہ پلے کرو اے نظین تو لہندہ نہیں لٹھا آئے کر کے رومانا لیا دومیں بھرا علی اکبر گھوڑے تو لتھا ہے بھجیا ہے ویر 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 سجاد دومیں بھرا ایک دوئے دے گل لگائن پھوفیاں بھجیاں چاچا غازی بھجیا ہے زینب ہاتھ چھڑیں دیئے بھرا ہاتھ نہیں چھڑیں دے میں مر جاواں جملہ نہ پڑا فضا ہاتھ چھڑیں دیئے ہاتھ نہیں چھٹ دے دوڑیے فضا حسین علا کے پیا دیئے جلدیا پتر مردے پہنی اس علاقے دے ماتمیوں یا علی آکے عباس تے حسین ہاتھ چھڑائن سجاد داڑی چوم کے حسین آدھے جھل جھل رو تین شام ونجنا پھوپیاں نال کدیش بازار واہ واہ علی اکبر دشمن مارین اینا میٹنگ کی تیا دینے نہیں لانا اگر اکبر نو لانا ہے تو دھوکے نال مارو
ایک ظالم اگاں ود کے آدھا ہے جھاڑیاں نال قاتل بہ جاویں جیندی جھاڑی کول حسین دا سونا پتر لگے ایک دھیان ہٹاوے دعا ضرب مارے بولو جوانوں پڑا ہون اکبر دا لہنا سونی جنگ ودا کردہ ایک ظالم سامنے آ گیا دے اکبر تو لڑدہ ودا ہے زینب دے خیمے نو آگ لگ گئے سیر تے ماتم دا پرزا اکبر مڑے آئے حسین ہانچ نیزا جیڑا اکبر دے کانڈا لو پار ہوئے آئے اکبر گھوڑے دے گال تے جھنے آئے حسین 9 لاکھ چے جھنے آئے کات لگے ہاتھ بان کے آدھے کہیں ڈٹھا ہوئے میرے نا ہائے حسین ہائے اکبر رو رو کے آدھے کہیں ڈٹھا ہوئے میرے اکبر نو ہے مسجد اقصا تو لہندہ سیدہ دے انج نائی لہنا ہے جی میں امت لہایا ہے میراج تو ہون جملہ سمجھو 9 لاکھ نو آدھے میں مرکز ہاں ویچا دنیا دے ہے اولاد دیا اے گل شیعہ نو کھا گئی قاتلہ نو آدھائی کچھ رحم کرو تھک نہیں اللہ واسطے میں صدقے ہو جاواں علی اکبر دی موت بھی اپڑدا تساں حق ادا کیتا ہے سین تواڈے تے راضی ہوئے علی اکبر گھوڑے تو جھنے آئے فوجاں علی اکبر تے جھنیاں آج تائیو پڑے آگے آئے ایک برچی ہوئے میں سارے زخم پڑ دے وہاں اے جوان تڑپ کے مر جاوے بابا جی اگر اجازت دیو سادات اجازت دیو تک مقتل دے روایت پڑھدا ایک ظالم علی اکبر نو لہندی جات ایو جیا تیر مارے آئے ایک کن تو دوے کن تائیں کچھ بول اکبر تاریخ دیئے 15 قدمان دے فاصلے تے حسین ہائے کر دے جوے آئے ہم شکل پیمبر دی شہادت 15 قدمان دے فاصلے تے حسین کھڑ گئے بیجا میرا ویر بیجا حضرت علی اکبر کھڑ گئے حضرت حسین حقل مار کیا دے اکبر لا آل منت لا میری اکھیں دا نور موک گئی آئی میں نو کچھ نظر نہیں پیاندہ آج اشارہ سمجھے آئے حسین ٹورے آئے تے ٹورے آ کس ویلے اکبر آدھے بابا میں نو نیزہ کھا گئی آئی رو کے پیادے وے بچڑا تو میں نو بابا بابا کر کے بلا میں تیری آواز تے تینو لبدا اوہ جوان اکبر آدھے وے میرا پترام ہویا بابا حسین آدھے کتھے لت رو رو کے آدھے کچھ رحم کرو یا زہرا واہ ویلا اللہ توڑا پرسہ قبول فرماوے علی اکبر دا سر چایا ایک منظر پردہ علی اکبر دا سر چایا حسین جھولیے چ رکھیا ایک اشارہ کرا جدوں تیر آندہ ہے حسین اپنے اوہ میں صدقے ہوا علی اکبر ویکھے آئے حسین دا پیار تو سنے آئے آج اکبر دا سونا رو کے پیادہ ہے بابا برچی کھا گئی ہے پر ذرا نیواں ہو حسین جھکین اکبر گلابی پاگلہا کے پیو دی داڑی تو دھوڑ چھنائے ہے جیڑا سمجھی ہو گھر تائیں روزی رو کیا دے وے بابا میں تا گھوڑے تو ڈھٹھا میرے منہ تے دھوڑے تیرے منہ تے دھوڑ کیوں ہے حسین آدھے تو ایک واری ڈھٹھا ہے میں جہجا تیرے قاتل ناچ ناچ کے آدھن پتر مرائی ودے یا زہرا خط پڑھ دے ماں خط پڑھا اگر آنکھو تاں گرمی ڈاڈیے پڑھ دے ماں سال بعد آمنی محرم و نو محرم نو پسینے شرابو رو کے رومن آلے شیعہ سنیا
قیامت دا منظر پیو پتر گل پہ کر دین ایک شتر سوارے نیڑے آ کیا دے مظلوم اے 9 لاکھ دے تو حسین سیدہ دے بسم اللہ پترا مویا حسین میا اے آدھے جے تو حسین میں صغرا دا کاسے دا صغرا یہ بھی جنازے پاک دی میں پردہ راسا تسی روندے راسو شیعہ سنیا اللہ نہ کرے کوئی پتر مرائی وداوے بندے پیو نو سدھا نہیں دس دے بندے نہیں دس دے جو پتر مر گئی بندے آدن جلدی یا پتر بیماری پیو آدھا میں تو ہونے چھاڑ کے آیا آدن جلدی یا تینوں سدین دے تے جدہ جنازے نال پیو ٹر دے سجیوں کھبیوں بندیاں نہ پیو دے کوئی مونال پانی لین دے بندے آدن ویکھو یار پتر مرائی ودے اسی سارے تارونے 9 لاکھ نچدا ہا ایک بڑھڑا پیوئے جس جوانو ہانا لایا ہویا ہے بھینال مو کر کے آدھے جنہ ملنا ہے جیندے اکبر نو ہے ہون جلدی باہر آؤ سیدہ دے ہون نہیں بچدا میرا داڑی لہندا ہے مینوں پتر کتے پر چاہو ساریاں بی بیاں آئیں جڑے ویلے شام دی ملکہ آئیے علی دی دھی اکبر دی لاش تے وی میں آئیے جی میں حسین اکبر دی لاش تے گیا منظر برداشت کرو جدو بھین آئیے حسین اکبر دے سینے اتے چادر کیتی ہے رو کے پیا دیے حسین کیڑی شہلو کہنا ہے سیدہ دے آلیہ برچی کھا گئی ہے برچی دا نام ہے رو کے آدھیے زہرا دا جایا اللہ وسایا اکبر دے سینے تو ذرا ہاتھ اٹھا چا اکبر دے سینے تو ذرا ہاتھ اٹھا چاہت کیوں نے چیندہ وہ پیے کیوں لکیندہ اکبر دے سینے تو ذرا ہاتھ اٹھا چاہ سیدہ دے بھین برچھی لگی ہوئی ہے نوکا مڑیاں ہوئی ہیں بار سوکھی نہیں نکل دی رو کے پیا دیے میں حاملے سا میں حاملے سا اگے لے جاؤ میں حاملے سا تو برچے کڑ گھن اپنی نو ڈھک دیتا غازی بلا چاہ تابوت پاک نو اگے لے جاؤ تاکہ نال ماتمی اگے لے جاؤ ممبر حال نہیں اگے لے جاؤ تاکہ ہر کوئی سلام کرے شیعہ سنیاں نکیاں بچیاں رو کے پیا دن بھرا مر گئی مکان جھال رو رو کے آدھیے مینو گال نہ لاؤ مینو گال نہ لاؤ یا منت لاؤ میرا ویر مر گئے میرے دور لاؤ چاہ میرا ویر مر گئے میرے دور لاؤ چاہ یکدم آواز آیا قالوا انا للہ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ میری سین زینب عالیہ نے وال کھولین مدینے علموں کر کے آدھیے بننے کوئی مدینے صغرانو آکھے اکبر دے ملنے دیا تانگا لہا